بسم اللہ الرحمن الرحیم۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اگر تسی کسے مصیبت زدہ انسان نو دیکھ دے ہو، کسے ایسے بندے نال تہاڈی ملاقات ہو جاندی ہے جڑا بندہ پریشان ہے، کسے مصیبت دے اندر الجھے آئے، کسے بیماری دے اندر مبتلا ہے، آپ نے فرمایا اے دعا پڑھو، الحمدللہ الذی آفانی مما ابتلاک بہ وفضلنی علی کثیر ممن خلق تفضیلا۔ فرمایا کہ جیڑا بندہ کسے مصیبت زدہ نو دیکھ کے اے دعا پڑھ لیندا ہے، اللہ دعا پڑھن والے نو اس مصیبت پریشانی تو ہمیشہ محفوظ رکھ دینے۔ تو جدو بھی کسے دکھی بیمار بندے نو اس دی تیمارداری واسطے جاؤ تے اے دعا پڑھیا کرو، اللہ توانو منو تمام قسم دی آفات تو محفوظ رکھے۔ اے بھی میرے نبی دی اس صفت اور آپ دے اس وصف دا نتیجہ ہے، حریصن علیکم۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا بندہ صبح دے فرضاں تو بعد اور شام دے فرضاں تو بعد تین مرتبہ پڑھ دائے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم، فرمایا کہ جیڑا بندہ اے دعا پڑھ لیندا ہے، اللہ ہر قسم دا ضرر پہنچان والی مصیبت پریشانی تو اس بندے نو محفوظ رکھ دینے۔ اے ہے حریصن علیکم۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے کول ایک شخص آیا، غلام سی، کہن لگا یا امیر المومنین میرے نال تعاون کرو، میں اپنے مالک دے نال مکاتبت کر چکا، اس نو میں رقم ادا کر کے آزادی حاصل کرنا چاہنا، میرے نال تعاون کرو۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمان لگے میں تینوں ایک ایسی گل نہ دس دیاں جو اللہ دے نبی نے منو دسی سی، ایسے کلمات نہ دس دیاں جو اللہ دے نبی نے منو دسے سی۔ فرمایا سی کہ اگر پہاڑ دے برابر بھی کسے تے قرضہ ہوئے، یہ دعا پڑھنی شروع کر دے، اللہ اس دعا دی برکت دے نال اس مقروض دا قرضہ اتار دیندے نے۔ او غلام کہن لگا کیوں نہیں، ضرور دسو۔ تو نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے یار حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے پڑھیا کر اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک۔ فرمایا کہ جیڑا بندہ اس وظیفے نو پڑھ لیندا ہے، او جتنا بھی مقروض ہوئے، قرض دی ادائیگی دی نیت رکھدا ہوئے، اللہ اپنی رحمت دے نال او دے قرضے نو اتار دیندے نے۔ میرے محترم بھائیو، اے ہے حریصن علیکم دا معنی۔ نبی علیہ الصلوۃ والسلام بڑی محبوب دعا ہے، دعا کریا کر دے ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ اللہ دنیا تے بھی بھلائی دے نال نواز دے، اللہ آخرت بھی چنگی کر دے، آخرت دے اندر بھی بھلائیاں عطا فرما دے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اے دعا سکھلا کے امت واسطے خیر خواہی فرمائی کہ میری امت دی دنیا بھی بہتر بن جائے تے آخرت بھی بہتر بن جائے۔